بسم الله الرحمن الرحيم ومن سيئات أعمالنا من يهده ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمد صلى الله عليه وسلم ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم حمد و ثنا اللہ جل شانہ جل جلالہ واسطے
درود و سلام امام الہدا، امام الانبیاء، فخر انسانیت، محسن اعدا، میرے اور تواڈے پیارے پیغمبر، پیر و مرشد، رہبر و رہنما، سیدنا احمد مجتبی، سیدنا کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وصحبہ وسلم واسطے، میرے عزیز پیارے پیارے بھائیو، ساتھیو، وقار بزرگو، قابل صد احترام، میری روحانی ماں، معززات بہنوں، دعا ہے اللہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا تواڈا ایتھے مل بیٹھنا اس خطبہ جمعہ المبارک والی با برکت محفل مجلس نو اللہ سونا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے، اور سن سنا کے قرآن و سنت اندروں پڑھ پڑھا کے اللہ سونا او دیتے عمل دیوی توفیق عطا فرمائے۔ تو محترم، بلا تمہید بات شروع کرنے آ، ہر دور اندر بڑے بڑے نعرے وجے، ساڈے ملک دے اندر اس دور اندر بھی ایک نعرہ عام ہویا، پہلے فیشن نو فروغ ملیا، پہلے فیشن نو فروغ ملیا، چنگا مندا لباس دا فیشن، اصل کلچر لباس تے مدینے والی سائڈ تو آیا نا جی، ساڈا مسلمانہ دا، لیکن اسی پہلے پاکستان نے ترجیح دیتی یورپین کلچر نو، او فیشن لبرل ٹائپ جڑے لوگ ہویا کردن، آزاد خیال، اونا دے کران دے اندر تے سب تو پہلے دستک دیتی، ایدے تو بعد سیکولر اور لبرل طبقے تو بعد اگلا حملہ ہویا چودھری صاحبان تے حاجی صاحبان دے کران دے اندر، اس تو اگلا حملہ ہویا بہت ہی زیادہ جڑے بڑے ہی زیادہ مذہبی گھرانے نے انہاں تے حملہ ہویا، پھر ایدے تو بعد اگلا حملہ علماء دے کران تک اس فیشن نے دستک دیتی، خوبصورتی تو نبی علیہ الصلوۃ والسلام نے منع نہیں فرمایا، اللہ جمیل و یحب الجمال، اللہ سونا ہے، اللہ کریم بڑے سونے نے اور اللہ خوبصورتی نو پسند فرما دے، ایک بندہ اللہ دے نبی دی خدمت اندر حاضر ہویا، پیچھے آ کے بیٹھ گیا، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ویکھیا اس بندے دے بالاں دے اندر گرد و غبار تے ڈسٹ تے مٹی دھول پئی ہوئی، انج لگدا سی جویں اے بندہ سفر تو آیا، اللہ دے نبی فرمایا بلال کتھے میرا وزیر خزانہ بلال؟ جی یا رسول اللہ، نعم، جی یا رسول اللہ، لبیک وسعدیک فداک ابی و امی یا رسول اللہ، جی حضور میں حاضر، فرمایا بلال آواز کٹ کرو تھوڑی جی، اینو لے جاؤ مال غنیمت بیت المال وچوں، تیل کنگی تے سوٹ چنگا کپڑیاں دا جوڑا اینو پہنا دیو، اینو نوا تو آ دیو، اس صحابی رسول بزرگ بیٹھے پیچھے عرض کرتے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول جی تسا میرے بارے چ فرمایا؟ فرمایا ہاں میں تیرے بارے چی کہہ رہا ہوں، حضرت او فلان جگہ تے میں کوئی ماڑا بندہ تے نہیں ہوں، فلان جگہ تے پہاڑ میرا، فلان جگہ تے رقبہ میرا، فلان جگہ تے زمین میری، نبی علیہ السلام نے فرمایا اللہ دے بندیا، اللہ نے تینو دتا اے تے تیرے تو کچھ ظاہر بھی ہونا چاہیے، مطلب صفائی ستھرائی، اچھے کپڑے پہننے تو
ایک صحابی رسول ٹوپی والا مسئلہ سر تے لینا نہیں لینا کپڑا، ایک صحابی رسول نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت تے اقدس اندر بیٹھے ہوئے، انہاں دے بال درمیان چ انہاں نے مانگ کڈی ہوئی، وڈے وڈے بال انہاں دے اور ڈبل پف جس طرح درمیان چ مانگ کڈ کے بنائی دا، تے نبی علیہ الصلوۃ والسلام نو صحابی رسول دے بال بڑے خوبصورت لگے، بڑے پیارے لگے، حضور نے دوواں سائڈاں تے انج ہتھ پا کے بڑے پیار نال لاڈی فرمائی، اوے ماشاءاللہ کیڈا سونا، مطلب اس صحابی رسول نے کہ اللہ دے ربی نے مینوں ایڈی محبت نال انہاں والاں نو ہتھ لایا، ساری زندگی وہ والی نہیں کٹائے انہوں نے، اللہ اکبر کبیرہ، اللہ اکبر۔ فیشن تو ڈیزائن تو نہیں روکیا جاتا، لیکن دائرہ کار نے، حدود و قیود نے فیشن دے نام تے فٹ ڈیڑھ فٹ دا کپڑا برداشت نہیں ہے، فیشن دے نام تے اللہ نے تینوں جسم دیتا ہے، کپڑے کدے واسطے دیتے نے، اینو ٹکن واسطے تے جو جسم دے نال ہی ٹائٹ کر کے پا لے نے، وہ تو کپڑے بھی چھڈ، اللہ اکبر کبیرہ، تے برقع آندا ہے، وہ برقع جسم دے اتنے پہنیا جاندا ہے، تے دسن دی ضرورت ہی نہیں کوئی ہوندی، اللہ اکبر کبیرہ۔ اے فیشن تو میں بات کر رہا ہوں، یہ ایسی دستک دتی گئی پاکستان دے اندر چند ہفتے پہلے، اسلام آباد دیا سڑکاں تے پھر واک ہوندی ہے، پھر وہ چیز سامنے آندی ہے، میرا جسم میری مرضی، میرا جسم میری، بولو میری مرضی، مرضی نہیں چل سکتی، مرضی اللہ دی چل دی ہے، یہ جسم اللہ دا عطایا ہویا، ایدے تے مرضیاں نہیں اللہ سونے دیاں چلن گیاں، اگر تو خود اپنے آپ آٹومیٹکلی معرض وجود اندر آیا ہے، ماں تو بغیر جم پیا پیدا ہو گیا ہو گئی ہے، تے پھر اپنی مرضی کر، تے جے تینوں وجود ہی اللہ سونے نے عطایا ہے، اللہ نے دیتا ہے، تے پھر اس اللہ دیاں مرضیاں چلن گیاں، اللہ اکبر۔ میں شرم و حیا اور پردہ، بلکہ پردہ بیان کراں گا، ٹائم تھوڑا ہے، مضمون بہت زیادہ لمبا ہو جائے گا، میں انشاءاللہ پردہ بیان کراں گا، اللہ عمل دی توفیق عطا فرما دے وے، اور سانو صحیح اسلامی حدود و قیود دی، اسلامی حداں دی، اسلامی سرحداں دی اللہ مینو تینو حفاظت کرنے دی توفیق عطا فرما دے وے۔ جی میرا بھائی توجہ کرنا ذرا، اللہ دا قرآن پڑھیے، ایمان آسمانہ دیاں بلندیاں نو چھو جائے، جی رب دا قرآن پڑھیے ماشاء اللہ، اللہ دا قرآن، سبحان اللہ۔ پہلے اسی اللہ دے قرآن کو پوچھاں گے پردے دے بارے اندر، آقا علیہ الصلوۃ والسلام دے فرمان کو پوچھاں گے، صحابہ کو پوچھاں گے کہ انہوں نے پردے کیسے کیتے تھے، پردے دے بارے اندر موقفات کی سن، سن دیا جانا ذرا۔ اللہ اکبر کبیرہ، اللہ سبحانہ و تعالی نے اپنی پاک کلام اندر ارشاد فرمایا، فرمایا جی یا ایوہ النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذلک ادنا ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اللہ اکبر، اللہ اللہ۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دا بیان نا، حضرت انس بیان کردے نے کہ حضرت عمر رضی اللہ سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر دربار رسالت مآب اندر آتے نے نا، عرض کردے نے یا رسول اللہ، اللہ دے رسول جی، مدینے دے اندر ایک واقعہ پیش آ گیا ہے، اللہ دے نبی جی، ساڈی عورت نو مدینے دے اندر ایک بندے ہاتھ لا دتا گیا نا، اللہ دے نبی جی، ساڈیاں عورتاں دا تے انہاں مشرکاں یہودیاں تے کافراں دیاں عورتاں دا، اللہ دے نبی جی، انہاں دے اندر امتیازی وصف ہونا چاہیدا اے، ساڈیاں عورتاں پردے دے اندر ہونیاں چاہیدیاں نے، ڈھکیاں ہوئیاں، چھپیاں ہوئیاں، اللہ دے نبی جی، ایویں تے عام عورتاں سمجھ کے جیدا دل کردا اے ہاتھ لا لیندا اے۔ لمبی بات میں اختصار نال بیان کردا جاواں، بخاری دے اندر، بخاری شریف دے حوالے نال گل کر رہے ہیں نا، بخاری پاک دے اندر حضرت انس والی روایت کہ جڑی میں آیت تلاوت کیتی ہے، حضرت عمر رضی اللہ تعالی دی گزارش تے آسمان تو نازل ہوئی ہے،
اللہ اکبر. حضرت عمر تھلے بہ کے نبی علیہ السلام نال مشورہ کر دیں اللہ آسمان تو قرآن بنا کے نازل فرما دیں بے شک سبحان اللہ. اسے کر کے عمر دی پیڑ پیندی ہو نو جڑا قرآن نو ماندا ہی نہیں. سمجھ رہے ہو ماشاءاللہ. او جڑا قرآن نو نہ مننے والا قرآن دا انکاری عمر دا نام سن کے کہ او دی جان نکل جاندی ہے اس بدبخت نو غشیاں تے موت پین لگ جاندی ہے جدو عمر دا نام سندا ہے. اللہ اکبر اللہ اللہ. ایدا ترجمہ بنے گا نا اللہ فرمایا یا ایوغر نبیو اے میرے نبی جی قل کہہ دیجئے فرما دیجئے میرے پاک پیغمبر ازواج کا و بنات کا و نساء المؤمنین. فرمایا اپنی بیویاں نو سب تو پہلے تبلیغ گھر دے اندر گھر والیاں تو دین اگے چلدا اے نا. اپنیاں بیویاں نو اپنیاں بیٹیاں نو قرآن کہندا نبی دی اک بیٹی نہیں نبی دیاں بیٹیاں نے نبی دی اک بیوی نہیں ہے نا. پیارے پیغمبر جناب محمد رسول اللہ دیاں بیویاں نے نا. و بناتی کا جمع دا سی گا بیٹیاں نے نا ایک نہیں ایک ایک دی رٹ لگانے والے قرآن دے خلاف بات کردے نے نا. فرمایا نبی دیاں بیٹیاں یعنی اپنیاں بیویاں نو اپنیاں بیٹیاں اور تمام مسلمان مومنین عورتوں فرما دیجئے یدنیل علیہن من جلابیبہن وڈیاں چادراں دے نال اپنے آپ نو کج لیا کرو اپنے آپ نو ڈھانپ لیا کرو وڈیاں وڈیاں چادراں دیاں وڈیاں وڈیاں بکلاں مار لیا کرو. اللہ اکبر کبیرہ جلا بی بی ہننا جلباب دی دوا دینا. فرمایا کہ وڈیاں وڈیاں چادراں دے نال اپنے آپ نو کج کے ڈھمپ کے ایویں ایویں چھپا کر کے چلنا ہے نا. ذالکا دنا ایعرفنا فلا یؤذین ایک آدھے واسطے نا تاکہ انہاں نو عام عورتاں نہ سمجھیا جاوے عام عورتاں سمجھ کر کے کوئی انہاں نو تکلیف نہ پہنچائے. پتہ چل جائے گا نا کہ مدینے دیاں مسلمان مومنین عورتاں نے نا نہ بنے ویکنا نہیں ہے نا ہاتھ بڑھانا تے دور دی بات ہے نا. اے اللہ نے پردے دے اندر قوت تے طاقت رکھی ہے نا. اے میری روحانی ماں تے بہن اج تو ذرا توجہ کرے اج تو اسلامی پردہ کرے سخی پردہ تو کرے تیرے پردے دی طاقت تے قوت تے اگلے بندے نو اکھاں جھکان تے مجبور کر دے میں. اللہ تیرے پردے نو اتنا با برکت بنا دے گا تیری سوچ دے مطابق اٹھان والا اکھ نہیں اٹھا سکے گا ہاتھ ودھان والا ہاتھ نہیں ودھا سکے گا. اللہ اکبر اللہ اللہ. جی ذرا توجہ تے فرماندیاں جانا ذرا غور تے کردیاں جانا. ایک بندہ ایک کہن لگی ایک عورت کہندی ہے نا جی کہندی پردہ پردہ کیڑی چیز دا نام پردہ دینا. جامعہ محمدیہ دے اندر اسی پڑھ دے سٹوڈنٹ دور دے اندر کمپیوٹر کلاسز واسطے نیچے کالج اندر جاندے ایک بی بی بغیر پردے تو اسی کبھی بی پردہ کر لے. اللہ نے قرآن اندر پردے دا حکم ارشاد فرمایا ہے. کہن لگی جی پردہ پردہ مولویاں کا دی رٹ لائی ہوئی ہے نا. پردہ تے اکھاں دا ہویا کردا اے پردہ تے دل دا ہویا کردا اے. ساڈا دل پاک اے ساڈیاں اکھاں پاک نے اسی تے دلوں پردہ کرنیاں گانا. میں نہ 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 گل غلط ہو گئی ہے. اللہ قرآن اندر فرمائے یا ایوہ النبی قل لازواجک و بناتک ونساء المؤمنین. اللہ نے نبی دیاں بیویاں نو پوری کائنات دیاں عظمتاں تے شاناں پوری کائنات دے تقدس نو نبی دیاں بیویاں ساریاں بیویاں دے ایک پاسے. میں نہ نبی علیہ الصلوۃ والسلام دے کسے ایک حضور دی بیوی کسے ایک زوجہ محترمہ دے میں نہ دوپٹے دی دھول تو ساریاں عظمتاں تے تقدیساں قربان کر دتیاں جان حق ادا نہ ہوئے. تو کیڑے حیا دی بات کرنی ہے. اللہ دے خیاماں دا تذکرہ تے اللہ نے قرآن اندر فرمایا گئے نا. حیا اکھ دا نہیں اکھ دا حیا تے نبی دیاں بیویاں دے اندر سینا. اللہ اکبر اللہ اللہ. نبی دیاں بیٹیاں حیا والیاں
نبی دیاں بیٹیاں وی حیاواں والیاں، پھر انہاں نوں پردے دا حکم کیوں آیا گینا؟ انہاں تے پردے دے احکامات کیوں نازل ہوئے؟ اللہ تے ساریاں نوں اکو جگہ تے رکھ کے فرمانا چاہندے نے، کیونکہ دین یکساں ہویا کردا اے نا، ساریاں واسطے دین اکو جیا، بلکہ نبی زیادہ پابند ہویا کردے نے، نبی دا گھرانہ وی دین دا زیادہ پابند ہویا کرتا ہے۔ اللہ اکبر اللہ اللہ، جی ذرا توجہ تے فرما دیاں جانا، اللہ اللہ اللہ، اکھ دا خیال، دل دا خیال، دل دا پردہ تے اکھ دا پردہ، اے غلط بات ہے، قرآن و سنت دے خلاف بات ہے نا۔ اللہ اکبر اللہ اللہ، اللہ آیت دے آخر تے فرما دینے، وکان اللہ غفور رحیم، فرمایا اللہ غفور اللہ رحیم، اگر کوئی گناہ ہو گئے نے کدی پردہ نہیں کیتا، جدو پردے دے احکام مننے عمل کرنا شروع کر دیتا، اللہ کو معافیاں منگیاں، اللہ معاف فرما دیندے نے نا۔ اللہ اکبر اللہ اللہ، اے دے تو بعد اللہ دے نبی نے قرآن صحابہ نو سکھایا، فرمایا وقرن فی بیوتکم، اپنے گھروں میں قرار پکڑے رکھو، اپنے گھروں دے اندر ٹکیاں رہو، اپنے گھروں دے اندر جم کے بہ جاؤ، اسی مردوں نو تہاڈی نوکری چاکری تے خدمت واسطے وقف کر چھوڑے آئے، کماوے گا مرد کھاؤ گیاں تسی، تہاڈیاں تے فرمائشاں ہی چلن گیاں، تسی مرد نو آکھنا ہے وہ پورا کرے گا، چادر چار دیواری دا تحفظ دے تقدس اے تہاڈے ہتھاں دا رہنا، اے دا خیال تسی کرنا ہے، گھر دے اندر قرار پکڑنا ہے نا، گھراں دے اندر ٹک کر کے بہ جانا ہے۔ اللہ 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 اللہ، ابن خبان حدیث دی کتاب ہے نا، ترمذی شریف حدیث دی کتاب ہے، مشکات شریف حدیث دی کتاب ہے نا، علامہ البانی رحمت اللہ علیہ صحیحہ دے اندر بھی اس روایت نو لے کر کے آئے نے، اللہ نبی نے فرمایا، فرمایا المرأة عورت، المرأة عورت، مرأة عربی دے اندر کنو بول دینے، عورت نو بول دینے، تے عورت عربی دے اندر چھپی ہوئی چیز نو بول دینے، کسے ڈکشنری دی گل ہوندی تے شاید ایدے تک گل ہو جاندی، اے میرے آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان ہے، حضور نے فرمایا المرأة عورت، عورت یعنی عورت جڑی ہے نا، ایتھے چھپی ہوئی چیز دا نام ہے، فیضا خرجت، جدو اپنے گھروں نکل دیئے، استشرف الشیطان، شیطان دی طاقت اندر لگ جاندا ہے نا، یعنی شیطان دے نال نال چلدا دے نا، فرمایا واقرب ما تكون من رحمت ربها وهي في قعر بيتها، فرمایا عورت اپنے رب دی رحمت سب تو زیادہ اودو قریب ہوندی ہے جدو اپنے گھر دے اندر بیٹھی ہوئی ٹکی ہوئی ہوندی ہے، وہ جدو اپنے گھر اندر ہوندی ہے نا سب تو زیادہ رب دی رحمت دے اودو قریب ہوندی ہے۔ اللہ اکبر اللہ اللہ، ایک اور حدیث پاک دا حوالہ سنا دیا جاواں، اللہ دے نبی نے فرمایا، فرمایا جڑا شیطان جڑا بازار ہویا کردا، بازار دو طرح دیاں روایات نے نا، ایک تے اللہ دے نبی نے فرمایا صحابہ سب تو بری جگہ دنیا دے اندر بازار نے، تے بازار دوسری روایت دے اندر بازار شیطان دا میدان جنگ، بازار کی ہے شیطان دا میدان جنگ، او دے اندر مسلماناں تے مومنین نو کسے نال لڑا دے وے، جھگڑا دے وے، اللہ اکبر اللہ اللہ، کوئی اور کسے قسم دا گناہ کروا دے وے، یعنی ادا میدان جنگ کے نا۔ اللہ اکبر کبیرہ، ایک اور حدیث بات سنا دا جاواں، احمد ابن حبان اندر روایت موجود، حضرت ام حمید رضی اللہ عنہا، حضرت ام حمید آئیاں، آ کے عرض کر دیاں نے نا، یا رسول اللہ، اللہ دے رسول جی، میں تہاڈے نال نماز پڑھنا چاہنی ہاں، یعنی جماعت تسی کرواندے ہوو، میرا دل کردا ہے میں بچیاں تو پچھلیاں صفا عورتاں دیاں ہویا کر دیاں نے، لیکن میں تواڈے کولوں اجازت لون واسطے آئی ہاں، اللہ دے نبی نے روکیا نہیں عورتاں نوں مسجد آن تو، مسجد آن نماز پڑھن، اللہ اکبر اللہ اللہ، لیکن ام
حمید سوال کر دیا نے. اللہ دے نبی نے فرمایا فرمایا حمید مینوں پتا اس گل دا, میں جاننا وانا کہ تو میرے نال نماز پڑھنا چاہنی ہے, یعنی میرے نال نماز پڑھنا ساڈے نال نماز پڑھنا پسند کرنی ہے, لیکن تیرا گھر دے اندر نماز پڑھنا تیرے واسطے بہتر ہے, بہتر ہے کہ تو گھر دے اندر نماز پڑھے. حضرت حمید نے گھر دے نوکر دے اندر جگہ بنا لئی, ساری زندگی اوتھے نمازاں پڑھدیاں رہیاں. اللہ اکبر اللہ اللہ. ایتھے ایک ہور نعرہ وجدا اے نا, مرد و زن کا اختلاط, عورتاں مرداں دے نال تے مرد عورتاں دے نال اکو جگہ تے مجلس لگی ہوئی ہے نا, سکول دے اندر ابتدائی کٹھیاں ہوئی ہے نا. اے دے تو بعد سکول دا دور ختم ہویا, کالج تے یونیورسٹی دا دور آیا, یعنی اخلاق تعلیم مخلوط تعلیم, بینکاں دے اندر سکول و کالجز دے اندر دفاتر دے اندر جگہ جگہ تے ایون کے بساں دے اندر بھی عورتاں نال نال لینا, کوئی انہاں دا امتیازی وصف نہیں. ملک پاکستان نے نظر کوئی نہیں آندا کہ عورتاں واسطے الگ جگہ ہے, مرداں واسطے الگ جگہ. بہت کم ہو گئیاں نے باتاں, چھوٹے چھوٹے ہوندے نا کسی بس اسٹاپ تے بیٹھتے الگ الگ لکھا ہوتا کہ یہ عورتوں کے لیے, یہ ایک نام لایا بڑا سارا فیملیز کے لیے, جاؤ دفاع ہو سارے اندر. ایک بڑا سارا لیبل لاتا نا فیملیز کے لیے, جاؤ پتہ کوئی نہیں کیڑی فیملی ہے, کتوں فیملی آئی. چھوٹے چھوٹے ہوندے ویکھتے یہ مردوں کے لیے الگ جگہ ہے, عورتوں کے لیے الگ جگہ ہے, لیکن ان کی ویکھنے ہیں انہوں نے بھائی نہیں جی نہیں, تھی حضرت صاحب بیٹھے, صوفی صاحب بیٹھے, مولوی صاحب حاجی صاحب کھلوندے نہیں, جاؤ جا کے باہر بہ جو کھڑے تھے, او جا پھٹ پاتے بے مولوی تیری کیڑی بات ہے. اللہ اکبر. جدو تو العلماء ورثۃ الانبیاء, انبیاء دے وارثین نو جدو تو اے ہو جے لفظ استعمال کرے گا تیرے کنجر بنن اندر دیر نہیں لگے, آسمان تو لعنت تے پھٹکار پائے گی. اللہ اکبر. پھر اللہ پاک تینو دھتکار دین گے, او تو انبیاء دے وارثین نو بات کرنا ہے, جڑے قرآن و سنت دی دعوت دینے والے تو ان لوگوں نو بات کرنا ہے. اللہ اکبر اللہ اللہ. ایتھے آکے جاندا مرد و زن دا اختلاط ہونا چاہیے نا, یعنی مخلوط سسٹم, آپس دے اندر مل جل کے گھل مل کے رہن, گل کیڑی ہے مسئلہ کیڑا ہے نا. اللہ دے قرآن کو پوچھئے سورہ احزاب دا, سورہ احزاب دی آیت دا ترجمہ سنا دا جاما. عورت نو اللہ نے منع فرمایا گئے نا کہ غیر محرم دے نال پست تے نرم لہجے دے اندر گل کرے, اللہ نے منع فرمایا ہے. عورت جدو غیر محرم نال گل کرے آواز دے اندر گرج ہونی چاہیے, نہ لہجہ نرم نہیں ہونا چاہیے, لہجہ پست نہیں ہونا چاہیے, اکسنٹ بڑا ہی زیادہ کرخت ہونا چاہیے, انداز بڑا کرخت ہونا چاہیے تاکہ مرد کا دھیان ہی کسی اور پاسے نہ جاوے, اپنی ضرورت تو اپنی گل بات تو فارغ ہوئے تے نکلن دی کوشش کرے. اللہ اکبر اللہ اللہ. اللہ کریم نے فرمایا فرمایا کہ اللہ اکبر اللہ نے اجنبی مردہ نو قرآن اندر دو قسم دیاں, ایک آیت نا دے دو قسم دے جملے نے نا, ایک اندر اللہ فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم. یہ تے آیت بڑی زیادہ بچپن تو سن دے آنے ہیں. ایک نال اگے ایک اور جملہ بھی ہے نا, قل للمؤمنات یغضضن من ابصارهن. مومنین یعنی جن مومنین مردوں نو چاہیدا ہے او اپنی نظراں جھکا کر کے رکھیا کرن, یعنی شیراں والی چال, شیراں والی حالت دے اندر گدڑاں دی طرح ادھر ادھر سجے کھبے اگے پیچھے نظراں نہیں مارنیاں, شیراں دی طرح اپنی نظراں جھکا کے پر وقار انداز دے نال چلن. اس طریقے نال عورتاں نو بھی حکم ہویا قل للمؤمنات یغضضن من ابصارهن, یعنی مومنات عورتاں نو بھی چاہیدا ہے او بھی مرداں ونے تاکا جھانکی نہ کرن, نظراں جھکا کے رکھن. جو حکم مرداں واسطے قرآن اندر, اوہ حکم قرآن اندر عورتاں واسطے, یعنی مومنین مومنین مرد مومنات عورتاں دوویں اپنی نظراں جھکا کر کے رکھیا کرن. اللہ اکبر اللہ اللہ. جی توجہ فرما دیا جانا ذرا, بخاری اور مسلم پاک دیا روایتاں بیان کرتا جاواں. اللہ دے نبی نے فرمایا فرمایا میرے صحابہ, او اخلاط مخلوط سسٹم دی بات کرنے والے ہو, اللہ دے نبی نے فرمایا بخاری اور مسلم دیا روایتاں, فرمایا اکھاں دا زنا ویکھنا ہے, فرمایا
دا اکھاں نال زنا کردا گے نا حضور جی اکھاں دا بھلا کا دا گندا کم ہویا کردا اے اکھاں دا زنا کا دا ہویا کردا گے نا فرمایا اکھاں دا زنا تے ویکھنا گے نا کلاں دا زنا سننا اے زبان دا زنا گل بات کرنا گے نا اللہ اکبر اللہ اللہ ہاتھ دا زنا پکڑنا اے پیراں دا زنا گناہ واسطے چلنا اے نا اللہ اکبر اللہ اللہ جیڑیاں اللہ دے نبی دے پیچھے نماز پڑھنے واسطے آندیاں نماز ادا کرنے واسطے آندیاں حضور نے انہاں نوں واپسی تے حکم ارشاد فرمایا فرمایا کہ تسی پیچھے ہٹ جاؤ سڑک دے وچالے نہیں چلنا سڑک دے درمیان اندر نہیں چلنا سڑک دے کناریاں تے ٹرنا اے سڑک دے کناریاں نال جانا اے نا اللہ اکبر اللہ اللہ پیچھے ہٹ جاؤ اللہ اکبر اللہ اللہ اے دیتے عورتاں اللہ اکبر کبیرہ عورتاں دیواراں دے نال چل دیاں انہاں دیاں چادراں کنداں دے نال اڑدیاں ہوئیاں جاندیاں یعنی نال ہی کنداں دے چمٹ جاندیاں اے واقعہ پاکستان اندر بھی ویکھن نوں ملدا ہے ایسے واقعات اگر تسی پہاڑی علاقے اندر جاؤ نا جی پختون برادری نوں جو مرضی آکھو لیکن انہاں دا تسی کلچر ویکھو کشمیریاں دا ویکھو جیسے بھی ہون گے واللہ جدوں بھی گئے ہون علاقیاں دے اندر اگوں کے رستے تو عورتاں آ رہی ہیں نا مرداں نوں انہاں نے ویکھیا ہے وہ نال ہی پہاڑ دے سمجھ لو وچ ہی وڑ گئی ہیں بہت سارے لوگ اس بات کو جانتے ہیں پہاڑا بنے منہ کیتا اور سائڈ تے کھڑیاں ہو گئی مرداں بنے ویکھیا نہیں انہاں دے قدماں دی آہٹ محسوس کیتی کہ مرد گزر گئے نے تے لہذا ہن اسی وی گزر جائیے او پھر چل دیاں نے ایتھے لیڈیز فرسٹ کہہ کے عورت دے پجاریاں نے اگے ٹورتا بی بی چل لگے مٹک مٹک کے چل شیطان نو دعوت دے جنسی ابھار پیدا کر اللہ اکبر اللہ اللہ نہیں نہیں اسلام اندر منیا منع اے بات اللہ اکبر اللہ اللہ بخاری اور مسلم دی ایک اور روایت پیش کرتا جاواں حضرت عقبہ بن عامر جہنی رضی اللہ تعالی بیان کر دینے نا اللہ دے نبی نے فرمایا فرمایا کہ بچو تم عورتاں دے کول جان تو عورتاں دے قریب نہ جاؤ عورتاں دے داخل ہونے تو بچو یعنی جدھر عورتاں بیٹھیاں ہون یعنی رنا چ دھنا نہ پاؤ پنجابی دی وی ایک مثال موجود ہے نا رنا دھنا نہ بنو یعنی عورتوں تو ہٹ کر کے انہاں تو بچ کر کے عورتوں دے اندر زیادہ نہیں جانا ایک صحابی رسول عرض کردے نے انصاری صحابی عرض کردے نے یا رسول اللہ اللہ دے رسول جی دیور دے بارے اندر قال ارائیت الحم و یا رسول اللہ حضور جی دیور دے بارے اندر کی خیال ہے نا فرمایا قال الحم والموت فرمایا دیور دی گل کردے ہو دیور تے ڈائریکٹ موت ہے نہیں سمجھ سکے بات اے میری تیری بات ہے کہ جی گل کیڑی ہے معاملہ کیڑا ہے او جڈی مرضی گل ہووے جدو اللہ دے رسول نے منع فرما دیتا قال الحم والموت تے او موت ہی دیور نو موت نال تشبیہ دتی گئی اللہ اکبر کبیرہ جی اگے سن دیا جانا ذرا بخاری اور مسلم دے والے دے نال یعنی جدوں دیور موت تے عام بندے دا اختلاط عام مرد و زن دا اختلاط کتنا خطرناک ثابت ہوئے گا اللہ اکبر کبیرہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہم حضرت عبداللہ بیان کر دے نا بخاری اور مسلم شریف اندر روایت موجود ہے نا اللہ دے نبی نے فرمایا فرمایا کلی عورت محرم تو بغیر سفر نہ کرے ایک صحابی رسول کھڑے ہوئے عرض کر دینے یا رسول اللہ اللہ دے رسول جی میرا نام فلاں غزوے تے نکل آیا ہے میری قرآن اندازی جہاد واسطے نکل آئی ہے اللہ دے نبی جی میرا نمبر لگ گیا ہے نا جہاد واسطے اللہ دے نبی جی لیکن میری بیوی کلی حج تے گئی ہوئی ہے اللہ دے نبی فرمایا میرے پیارے صحابی جہاد چھڈ دے اپنی بیوی دے مگر ٹر جا او دے نال جا کے بیت اللہ دے اندر حج کر ایتھے جہاد دا پکھر پٹھا تے وکھرا سبق سکھایا ہویا ہے پنج بہناں ایک اپنی بیوی حضرت آپ کا تو نام نکل آیا جہاد کے لیے چلے ماشاءاللہ اے پیچھے بیچاریاں تکے کھاندیاں رہ جاندیاں ہیں درد درد دیاں ٹھوکراں کھاندیاں رہ جاندیاں نے نہیں جی جہاد کر رہا تھا انہاں مولویاں دے سارے اپنے بال کوئی جہاد تے نہیں جگیا ساڈے ارگے جاندے رہے نے
انہاں دا کوئی جہاد تے نہیں گیا جی، جہاد کے لیے چلیں جی، نکلے جہاد کے لیے نکلے، وہ کون سا جہاد ہے؟ اللہ کے نبی نے فرمایا، بخاری اور مسلم کی روایت ہے، فرمایا تو جہاد چھوڑ، غزوہ چھوڑ، اپنی بیوی کے ساتھ جا جا کے حج کر۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر، اللہ اکبر، توجہ فرما دیا جانا۔ اللہ کریم دا ارشاد ہویا والا، تبرجنا تبرج الجاہلیت الاولی، فرمایا زمانہ قدیم دی طرح، پہلے لوگاں دی طرح بناؤ سنگھار مت کرو، میک اپ مت کرو، فیشن مت کرو، ڈیزائن او نور گانا اپناؤ۔ ایک اور بات ذہن اندر آگی، میں تاریخ دا مطالعہ کیتا، تاریخ اندر جیڑا ڈیزائن فیشن، یونانیاں دی قدیم تاریخ دیکھ لو، یونانیاں نو ویکھ لو، او دے تو پہلے اب بڑیاں بڑیاں پارٹیاں، روم، کسرا تے روم، بڑیاں سلطنتاں، تسی انہاں نو ویکھ لو، انہاں تو پہلے ویکھ لو، او جیڑے فیشن انہاں نے کیتے نے نا، اسی تسی تے جمے ہی نہیں فیشن واسطے، او جیڑے فیشن او کر گئے نے، جیسا ڈیزائن انہاں استعمال کیتا، جیسے فیشن انہاں کیتے نے نا، اسی جنہ مرضی ہو جائیے وہ تے فیشن، اللہ معاف فرمائے۔ اس کر کے مینوں پھر آیت دی سمجھ آئی، کیوں فرمایا ولا تبرجن تبرج الجاہلیت الاولی، انہاں لوگاں دی طرح بناؤ سنگھار مت کر کے نکلو۔ قرآن پاک دی آیت ہے، اللہ اکبر، اللہ اللہ، انج نہیں کرنا، فرمایا اظہار نہیں کرنا، بناؤ سنگھار نہیں کرنا، عزت نال، وقار نال، خوشبو تو بغیر، جھنکار تو بغیر، مکمل باپردہ ہو کر کے نکلنا ہے، اے تبرج تو مراد نا، اللہ اکبر کبیرہ، بے پردہ ہو کے غیر محرم دے سامنے نہیں آنا، جے دنال اور نیم اوریاں لباس پہن کر کے مردان دے سامنے نہیں آنا، اپنی زینت نو یا اپنے آزانو ظاہر نہ کرنا، اے غینا، یعنی ان جڑی عورت نیم اوریاں لباس پہن کر کے نکل دیئے، اپنی زیب و زینت نو ظاہر کر دیئے نا، اللہ اکبر کبیرہ، اور مٹک مٹک کے نہ چلے، مٹک مٹک کے نہ چلے، یعنی شدی چال، انسانہ والی چال چل دیاں خویا جانا ہے نا، جے دینا لینج نہ ٹورے کہ مردان دی جنزی خواہش دے اندر رجحان پیدا ہوئے، اونا دا رجحان بنے، بڑک اٹھن اونا دیاں خواہشات، نرم تے پست، اسٹائلش انداز اندر مردہ دے نال گفتگو نہ کرے عورت، نرم پست، اسٹائلش انداز اندر اونا نال گل نہیں کرنی، کہنا نال غیر محرم دے نال، ماں پیو بھن بھراواں دا خیال رکھنا ہے، غیر محرم نال ایویں گل بولو ذرا نہیں کرنی۔ اللہ اکبر، اللہ اللہ، توجہ فرما دیا جانا، اللہ اکبر، اللہ اللہ، یعنی کہ مرد و زن دا اختلاط اے نہیں ہونا چاہیدا۔ اے دیکھ ترمذی تے نسائی ابو داؤد شریف تے حدیث دیاں کتاباں دی روایت سناندا جاواں، اللہ دے نبی نے فرمایا صحابہ، جڑی عورت خوشبو لگا کر کے نکل دی نا، جڑی عورت خوشبو لگا کر کے نکل دیے تاکہ لوگ دی خوشبو محسوس کر سکن، اللہ دے نبی فرمایا فہی ازانی اے عورت بدکار، اے عورت بدکار، اے گندی، اے گندی، اے اللہ دے نبی فرمایا جدی خوشبو کوئی دوسرا مرد سنگ لوے عورت بدکار، اے زانیاں، اے گندی عورت۔ اللہ اکبر، اللہ اللہ، توجہ فرما دیا جانا ذرا، اخلاط مخلوط سسٹم نہیں ہونا چاہیدا۔ عورتاں علم حاصل کر دیاں نے، کر سکدیاں نے، اسلامی علوم نو حاصل کر سکدیاں نے نا، اسلامی علوم سیکھ سکدیاں نے نا، کسے زبان دا علم حاصل کر سکدیاں نے، تاریخ دا علم حاصل کر سکدیاں نے، طب وغیرہ ڈاکٹری دا علم حاصل کر سکدیاں نے نا، لیکن کیمیا تے ہنسا، امارات تے فلکیات دا علم، جغرافیہ دا علم، یعنی جڑے مرداں دے خاص میدان نے، اونا دے اندر مردان ٹچ نہیں کر سکدیاں۔ اللہ اکبر، اللہ اللہ، ایتھے مینوں پیارے آقا دا فرمان یاد آیا، اللہ دے نبی فرمایا، مسلم شریف اندر روایت موجود ہے، حضور نے فرمایا صحابیو، میں دو قسم دے جہنمیاں نوں نہیں ویکھیا، ایک تے او لوگ، یعنی جنہاں دا مینوں دسیا گیا ہے نا، جنہاں دے ہتھاں دے اندر گاواں دیاں دماں دی مانند، یعنی گاواں دیاں پوچھلاں دی طرح، انہاں دیاں پونچھاں دی طرح، انہاں
دے ہتھاں دے اندر کوڑے ہون گے جے دینا لوگاں نو ہانک رہے ہون گے نا انہاں نو بھی میں نہیں ویکھیا دوسریاں ایسیاں خواتین جڑیاں ایسا لباس پہنن گیاں جڑا لباس تے ننگا جیا ہی ہوئے گا برخنا لباس استعمال کرنے والیاں فرمایا لوگاں نو اپنی طرف مائل کرنے والیاں ہون گیاں اللہ دے نبی نے فرمایا مٹک مٹک کے چلن والیاں ہون گیاں انہاں دے سوٹ یعنی جویں اونٹ ہویا کردے نے انہاں دی کوہاناں دی مانند جھکے ہوئے ہون گے فرمایا ایسیاں عورتاں جنت دے اندر نہ داخل ہو سکن گیاں نہ جنت دی خوشبو پا سکن گیاں ایدے تو بعد اللہ دے نبی فرمایا پیارے صحابہ حالانکہ جنت دی خوشبو تے بڑی دور تو محسوس کیتی جائے گی بڑی دور تو جنت دی خوشبو آئے گی لیکن وہ خوشبو تک نہیں پا سکن گیاں اللہ اکبر اللہ زیب و زینت دا سب تو بڑا مظہر چہرہ ہے جدو پردے دیاں آیات نازل ہوئیاں پردے دے احکام نازل ہوئے کیا وہ دو مسلم عورتاں اپنے تن تے لباس نہیں سن پاندیاں اگر علماء نو غلطی لگے بہت بڑے بڑے عالم بڑے بڑے محدثین نو غلطی لگ سکتی ہے اگر کسے نو غلطی لگے تو وہ دی غلطی نو دین اسی بنا دے سدھی جی بات ہے اسی قرآن والا نے قرآن پاک کی طرف رجوع کرنے ہیں پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے فرمان دی طرف رجوع کرنے ہیں اللہ اکبر کبیرہ پتا چلیا زیب و زینت دا سب تو بڑا مظہر چہرہ ہے نا سب تو بڑا مظہر چہرہ ہے لہذا انو چھپانا لازم ہے چہرے نو چھپانا چہرہ چھپا لو اکھاں ڈاکواں دی طرح باہر تے چہرے وچوں جسم وچوں سب تو خوبصورت چہرہ تے چہرے وچوں سب تو پیاری آنکھاں اللہ اکبر آپ پہ سمجھدار ہو میرا ویر سہنا بات سخت نہ ہو جائے کدھر چلدیاں اللہ اللہ بخاری شریف اندر روایت موجود ہے نا میری تیری اما جان پیاری عائشہ صدیقہ طیبہ طاہرہ امی جان بیان فرما دیا نے نا اللہ اولین مہاجرین تے رحم فرمائے جدو اللہ نے آیت نازل کی تھی نا تے انہوں نے اپنی چادراں نوں اودھو اے ویڑا تے نہیں سی بی بی جامی میرے واسطے ایک چادر گھدی آویں میرے واسطے ایک چادر لئی آویں میرے کولوں پیسے لے جا تے چادر مینوں لیا دے نہیں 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 ویکھ انہاں لوگاں نے دین نوں کیویں منیا انہاں رب دے قرآن نوں کیویں منیا انہاں نبی دے فرمان نوں کیویں منیا انہاں کول چادراں نہیں سن انہاں نے اپنی چادراں دے کنارے پاڑ لینے نا اپنی چادراں پھاڑ کر کے انہاں نوں اپنے چہریاں دے اتے لپیٹ لے آئے نا بکڑا مار لیا چہرے بھی کج لے نے اپنا جسم بھی کج لیا گئے نا اللہ اکبر کبیرہ اے آیت نازل ہوئی وا یضربن بخمورہن علی جیوبہن اللہ اکبر اللہ اللہ یعنی وہ اپنیاں اوڑنیاں اپنے گرے بانا تے ڈالی رکھن اپنے آپ نو ڈھانپی رکھن اللہ اکبر اللہ اللہ انہاں دے مرداں نے جدوں انہاں نو حکم پڑھ کے سنایا انہاں نے ایویں دے گھونگٹ بنائے حضرت عائشہ فرماندیاں نے انج لگدا سی جویں انہاں دے سراں دے اُتے پرندے کوے بیٹھے ہوئے نے اللہ اکبر او لوگ انج عمل کردے سن اللہ اکبر کبیرہ یعنی جدو نماز پڑھن مردہ نہ لائیاں تے حضرت عائشہ فرماندیاں نے میں ویکھنی ہاں ایتھے تے نکھار آئے پئے نے ایتھے تے بہاراں لگیاں پئیاں نے خاص عورتاں آ رہیاں نے خاص عام تے چیز عام ہوندی ہے نا جی عام گند مند عام ہوندا ہے چنگی شہ کہندے نے نا جی چون کے لب دی ویکھ کے بڑا پال کے بڑا جناب محنت تو بعد چنگی شہ خاص چیز ہے رشتہ ویکھن جاندے ہو در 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 تے پھر دے رہندے ہو کی ذہن اندر خیال ہوندا ہے کو با پردہ کو با حیا بچی مل جائے نو ساڈی لبے تے پردے والی ہوئے حیا دار ہوئے بڑی چنگی ہوئے تے پہن تے تھی تے گھر دی تے کسے اور تے وس نہیں چل رہا ہوندا نا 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 سارے انو مل کے عمل کرنا ہوئے گا اللہ اکبر اللہ اللہ سن دیاں جانا ذرا توجہ فرما دیاں جانا ابو داؤد تے ابن ماجہ حدیث دیاں کتاباں دے اندر روایت موجود ہے نا میری تیری اما جان عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے نا اسی حالت احرام اندر احرام دی حالت کیڑی ہوندی جی دسیا جی ذرا
احرام دی حالت کیڑی ہوندی ہے؟ جدوں اسی بیت اللہ جانے ہیں یار طواف کرنے ہیں انہوں حالت احرام بول دینے۔ حضرت عائشہ فرماندیاں نے اسی احرام دی حالت دے اندر رسول اللہ دے نال صلی اللہ علیہ وسلم جدوں ساڈے سامنے مرد آندے تے ساڈے ساریاں وچوں ہر بی بی اپنی چادر نو اپنے سر تو تھلے انج کر کے لٹکا لیندی، جدوں مرد گزر جاندے تے اپنی چادراں گھٹا لیندیاں۔ میں آنا حالت احرام اندر پردے دی اتنی زیادہ پابندی ہے تے باقی ایام اندر باقی دنہ دے اندر کی حال ہوئے گا نا، کتنی پابندی ہوئے گی۔ حضرت ام عطیہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، اے بھی بخاری پاک اندر مسلم پاک اندر روایت موجود ہے نا، اللہ دے نبی نے تمام خواتین نو حکم ارشاد فرمایا کہ ساریاں بی بیاں عید گاہ دے اندر آن، جڑی عورت نماز فرض نہیں ہے وہ بھی عید گاہ دے اندر آ کر کے نماز ادا کرے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا اگر وہ کل چادر نہ ہوئے، عورتیں سوال کر دیا نے، بعض عورتیں پوچھ دیا نے اللہ دے نبی جی ساڈے تے بڑیاں بڑیاں غریب عورتیں بھی موجود نے، حضور جی اگر کسی کو چادر نہ ہوئے، کیونکہ چادر تو بغیر تے باخر آنا منع گینا، پردے تو بغیر تے باخر آنا منع گینا، اللہ دے نبی جی اگر کسی بی بی کو چادر نہ ہوئے تے کی کرے؟ فرمایا لی تلبسہا اختوہا من جلبابہا۔ فرمایا چادر نہ ہوئے تے او دی پین انو چادر پوائے، پمیں کسی دی اداری مانگ کے آوے، عیدگاہ دے اندر ضرور آئے، مسلمانہ دی دعا دے اندر ضرور شریک ہوئے۔ چادر تو بغیر آنا، چادر تو بغیر۔ لِتُلْبِسْهَا اُخْتُخَا مِنْ جِلْبَابِهَا، چادر مانگ کے ادھاری لے کے گھروں نکلنا گے، نہیں چادر تے گھروں نہ نکل، میرے آقا دا فرمانے۔ اللہ اکبر، اللہ اللہ، توجہ فرما دیا جانا، اللہ اللہ اللہ۔ ایتھے دو چار مثالاں دے کر کے اپنی بات اگے چلاندا جاواں۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ایک بی بی دیاں طہارتاں تے پاکیزگیاں دیاں گواہیاں اللہ دا قرآن دے گیا ہے نا، بی بی بھی عام نہیں ہے، چار عورتاں جڑیاں نامور اسلام والیاں، چار عورتاں دین والیاں، چار عورتاں جنہ دے اندروں بی بی جی مریم سلام اللہ علیہا، سلام اللہ علیہا، کروڑوں بار اللہ دیاں سلامتیاں تے رحمتاں دا نزول ہوئے، بی بی جی مریم۔ اللہ اکبر کبیرہ، اللہ دا قرآن بولیا، فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ اِذِ انْتَبَذَتْ مِنْ اَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا۔ فرمایا جدو مریم ذکر ہون لگیا قرآن پاک دے اندر مریم دا، جدو علیحدہ ہوئیاں مقام دی شرقی جانب اپنے گھر تو الگ ہوئیاں نے نا، اللہ اکبر، اللہ اللہ، فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا۔ فرمایا کہ جدو انہوں نے ویکھیا کہ سامنے فرشتہ آ گیا، تمثیل مثل مثال کا دی مردان دی طرح سامنے فرشتہ آ گیا، سامنے سیدھا پورا انسان ہی جویں کھڑوتا ہوندا ہے، اس سے پہلے بی بی مریم نے اپنے منہ تینج کر کے پلہ کر دیا نے نا، انی نے قالت انی اعوذ بالرحمن منکا ان کنت تقیا۔ اللہ اکبر کبیرہ۔ اندیاں نے نہیں نہیں اسے ویلے پلہ کر لیندیاں نے، اندیاں نے حاجی صاحب کیوں نہیں، تسی متقی کیوں نہیں، بڑے پرہیزگار کیوں نہیں، بڑے رب کو ڈرنے والے کیوں نہیں، حاجی صاحب ہوو گے تے اپنی جگہ تے، قاری صاحب ہوو گے تے اپنی جگہ تے، حافظ صاحب ہوو گے تے اپنی جگہ تے، متقی تے پرہیزگار ہوو گے تے اپنی جگہ تے، بزرگ ہوو گے تے اپنی جگہ تے، لیکن میں تے شرما والی، میں تے
حیاواں والی میں تے نبیاں دی دھیاں میں تے رب رحمان دی پناہ اندرانیاں اللہ اکبر اللہ اللہ او بی بی مریم نو منن والیاں کرسچن عورتاں بی بی مریم نو منن والیاں اونا دی کتاب اندر بھی موجود ہے بڑیاں پاک سن بڑیاں پردے دار سن اج اپنے منہ نو ننگا لے کر کے گھمدیاں نے او کس مریم دیاں مانی نے نہ وہ بھی دو در بھی لبرل سیکولر مسلمان اندر سکھاں دے اندر یہود دے اندر عیسائیاں دے اندر سارے اندر یہ طبقے پائے جاندے نے اللہ اکبر اللہ اللہ جی توجہ فرماندیاں جانا ذرا ایک اور روایت سناتا جاواں میرے آقا صلی اللہ علیہ وسلم دے کول ایک عورت آئی ہے نا آ کے عرض کر دی یا رسول اللہ اللہ دے رسول جی مینو مرگی دا دورہ پیندا ہے نا مرگی دے دورے دے نال حالت غیر ہو جاندی دیئے اللہ دے نبی فرماتے ہیں میں تیرے واسطے دعا کرتے ہیں اللہ تیری تکلیف ختم کر دے وے یا اللہ تینو جنتاں دا وارث بنا دے وے اللہ دے نبی جی تکلیفاں تے آونیاں جانیاں نے نا تکلیفاں تے آن جان والی چیز دا نام ہے نا اللہ دے رسول جی دعا کرو اللہ میری آخرت بہتر بنا دے وے نالے حضور جدوں میں گر جانی ہاں میرے تے دورہ پیندا ہے مینوں سمجھ کوئی نہیں آندی مینوں پتہ نہیں لگدا میرا پردہ خراب ہوندا ہے دعا کرو جدوں میں گراں جدوں میں مرگی دے دورے نال تڑپاں اللہ میرے پردے دی حفاظت فرما دے وے اللہ دے نبی دعا فرمائیے ایک اور بی بی ہے اپنے گھر والے نوں رخصت کرنے واسطے دروازے تے آندی ہے آندی سرتاج جی اے صحابی آئے خامد بھی صحابی رسول ہے آ کے عرض کر دی سرتاج بڑی دور جا رہے ہو کم کاج دی غرض نال بزنس دی غرض نال میرے واسطے کو حکم احکام ہوئے تے دسیا جے کوئی وصیت کوئی نصیحت ایتھے آکھیا جاندا گھروں جاندا پیا ہے آ لسٹ تیرے واسطے واپس ہو دو بڑی جدوں ساریاں شاواں پوریاں کر کے آئے آندی مینوں حکم میرے واسطے وصیت اکو گل سے آپ یہ رسول کہندے نے جدوں تک میں گھر نہ آواں گھر دی دہلیز تو قدم باخر نہیں رکھنا بس اتنی بات کر دینے تے کم تے روانہ ہو جاندے نے پچھوں اس بی بی دا باپ بیمار ہو گیا ابو بیمار ہو گئے نے بھائی آ جاندے نے آندے نے بہنا چل بابا بیمار ہو گیا ہی بابے دی جا کر کے آ یادت کر کے آ اللہ اکبر آندی نانا ویرے ہو میں نہیں جا سکتی مینوں میرے گھراں والے دا بڑا ڈر ہے نا کیونکہ اونوں وی ڈر ہے سانو سارے نو کتاب اللہ سنت رسول اللہ دا ڈر ہے نا کہ کدھرے ایسا کو کم کر لیے جن نال جہنم دا بالن نہ بن جائیے نہ فرمانی دے اندر آئے گا میں اپنے خامد دی مرضیوں بغیر اپنے گھر دا بوا نہیں ٹپ سکدی اللہ اکبر اللہ اللہ بابا ہور بیمار ہو گیا گھنا بیمار ہو گیا ہے نا پھر آئے کہ بابے نال چار گلاں کر لے بڑا پیار کیتا تیرے نال بابے نال بڑی تیرے نال محبت کیتی بڑیاں شفقتاں کیتیاں بڑے لہاٹ لڑائے نے آ نہ چل بابے نال گلاں کریے آندی نانا اکو گل آکھی نا اللہ دے رسول موجود نے انہاں کول چلے جاؤ اگر اجازت ملے تے میں جا سکنی ہاں نا اللہ دے نبی کولے دے بھائی کٹے ہو کے جاندے نے جناب رسول اللہ نے فرمایا میرے پیاریو میرے مٹھڑیو جس عورت نو دا خامد اجازت دے کے نہ گیا ہوئے میں محمد وی انو گھروں نکلن دی اجازت نہیں دے سکدا ایتھے کی کہندی جان دینا ہے تو ٹھیک ہے نہیں تے آپ پہ جاننی ہے اجازت دینی ہے دے نہیں دینی ہے نہ دے یار ابھی تے آ چلے آ پہیاں موجہ مار دی جائے نہ کوئی بات ہی نہیں پتہ ہی کوئی نہیں کسے بات دا آندے نا اللہ دے نبی نے منع فرما چھوڑیا فرمایا میری طرف صحابہ کوئی اجازت نہیں ہے نا اے اپنے ویریاں نو کہندی ہے ویریو ایک تھوڑا جا میرے تے شفقت کر جایا جے جدو ابو دا جنازہ اٹھایا جے اٹھا کر کے میری گلی چوں گیا جے میرے گھر دے سامنے دروازے دے سامنے ابو دا جستے خاکی رکھ دیا جے انہاں دا کفن دے اندر چہرہ ننگا کر دیا جے میں مکان دی کندھ تے چڑھ کر کے اپنے ابو دا دیدار کر لواں گی لیکن قدم گھروں باہر
نہیں کڈاں گی گھروں باہر قدم نہیں جائے گا میرا۔ اللہ اکبر اللہ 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 اکبر کبیرہ۔ اس بی بی تے پریشانیاں تے مصیبتاں دکھاں دے پہاڑ ٹوٹ پیندے نے، لیکن قدم باہر نہیں کڈیا۔ کاش کہ مینوں تینوں ان باتاں دی سمجھ آ جاوے۔ اللہ سمجھ عطاوے، اللہ توفیق عطا فرما دے، اللہ انہاں نوں منن والا بنا دے۔ اللہ اکبر اللہ اللہ۔ جی ذرا توجہ فرما دیاں جانا، میرے نبی علیہ الصلوۃ والسلام ایک دفعہ صحابہ دے اندر نے نا، اللہ دے نبی نے فرمایا، صحابیو بنی اسرائیل دے اندر، بنی اسرائیل اندر ایک عورت سی، اور رکاسا سی، او کنجری سی، او طوافہ سی، او فاہشہ سی، او طوائف سی نا۔ او عورت اپنے گھوڑے تے نکلی تے جا رہی ہے، رستے دے اندر ویکھ دی ہے نا ایک کھوئے، ایک کنواں پانی والا کھو موجود ہے نا، او دے کنارے تے ایک بچہ کتے دا گلی مٹی نو زبان لگاندا ہے تے سسکیاں لئی جا رہا ہے نا۔ اے دے دل دے اندر رحم آ گیا۔ اللہ دے نبی فرمایا، میرے صحابہ، اے عورت تو اتری ہے، اتر کر کے انہیں اپنی جتی اتاری ہے نا، انہیں جوتی اتارنے تو بعد اپنے سر تو اس کنجری نے دوپٹہ اتارے آئے۔ نہیں سمجھ سکے بات، اے کون سی زمانے دی گندی عورت، کنجری، طوافہ، طوائف، فہاشہ تے رکاسا عورت، لیکن سر تو کی اتار دیئے؟ او بولو ذرا، سر تو کی اتار دیئے؟ دوپٹہ اتار دیئے سر تو۔ اج نام زینب ہے، نام فاطمہ ہے، نام میمونہ تے جویریہ تے حفصہ، نام سارے مسلمانہ والے۔ دوپٹہ کیڑی شے ہوندی ہے؟ دوپٹہ کس چیز نو بولدے نے؟ میں حاجی عبد الرحمان دی تیاں ہیں، ٹائٹس پائیاں ہوئی ہیں، سکرٹس پائیاں ہوئی ہیں، دوپٹے دا تے پتہ ہی کوئی نہیں، کوئی دوپٹہ بھی کسی چیز دا نام ہے۔ ایک کنجری عورت لے کے لے دے سر تے دوپٹہ موجود دینا، دوپٹہ اتار دیئے، او دیاں لیراں کر دیئے، او نو پھاڑ دیئے نا، گنڈ نال گنڈ دے کے پوری چین بنا دیئے، اپنی جتی کھو اندر لمکان دیئے، پانی باہر کٹ دیئے، ٹویا کھٹ کر کے کتے دے بچے دے اگے پان دیئے نا، او زبان مار دا لکھ دا پانی پیندا ہے، ڈکار مار دا ہے، ادرو دا ڈکار وجیا، غیبوں آوازاں وج گئیاں، جا جا میری بندی، میں تیرے اگلے پچھلے گناہ معاف کر چھڑے، میں تیرے اگلے پچھلے گناہ معاف کر دیتے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر اللہ اللہ۔ جی توجہ فرما دیا جانا ذرا، حضرت علی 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 علی، میرا علی، علی تیرا علی، علی حاجیاں دا علی، علی نمازیاں دا علی، علی مدینے والیاں دا علی، علی مکے والیاں دا علی، علی کاریاں دا علی، علی حافظاں دا علی، علی علی شیر جلی تے رب دے ولی علی، رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ۔ زندگی دے آخری ایام اندر نے نا اپنی زوجہ محترمہ دا تذکرہ خیر کر دیا ہویا، بی بی چنگی ہوئے تے بندہ بھلدا کدے نہیں ہے، تذکرہ خیر کر رہے نے نا، لوگ گلنا کر رہے نے نا، اللہ اکبر کبیرہ، گلنا کر دیا کہن لگے، فاطمہ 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 بنت محمد صلی اللہ علیہ وسلم، فاطمہ اللہ دے نبی نو اپنے اہل خانہ دے اندروں سب تو زیادہ عزیز سننا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دفعہ سی اللہ دے نبی دی خدمت اندر بیٹھے ہوئے آنا، اللہ دے رسول نے فرمایا، فرمایا علی تے سارے صحابہ، مینوں دسو عورتاں دی سب تو بڑی خوبی کیڑی ہے نا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم سوال کر دینے نا، حضرت علی بھی خاموش نے، حضرت علی تے بڑے حاضر دماغ سننا، بڑے ہی حاضر جواب سننا، لیکن خاموش نے، دوسرے صحابہ بھی خاموش نے۔ حضرت علی اپنی پاک بیوی دا تذکرہ کر دیا ہویا فرماندے نے میں گھر گیا اسے ویلے، میں جا کر کے بی بی پاک دامنا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ خانوں، میں جا کے گزارش کی تھی نا، میں کہا بی بی جی، اے میری زوجہ محترمہ، اے بطول فاطمہ، اے بنت رسول فاطمہ، ایک مسئلہ آ گیا ہے، تو آڈے بابا جی نے سوال کیتا ہے، ساڈے چو کوئی بھی جواب نہیں دے سکیا،
تسی دسو حضرت فاطمہ بول دیاں نے نا کہندیاں نے پیارے علی جی عورتاں دی سب تو وڈی خوبی اے وے عورتاں وچ عورت مرداں نوں نہ ویکھے تے مردوں نوں نہ ویکھن حضرت علی نے جناب رسول اللہ نوں آ کر کے دسیا فرمایا علی پہلا نہیں سے بولیا علی پہلے تے جواب نہیں تے دتا حضور جی گھروں پوچھ کے آ کے جواب دے رہے ہیں وانا اللہ اکبر اللہ اللہ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ حضرت فاطمہ زندگی دے آخری ایام دے اندر اپنے بچیاں نو کنگھی کر رہی ہیں نا نہلا دلا کے بیٹھیاں ہوئی ہیں نا حضرت علی آئے بی بی فاطمہ بیان کر دیا نے عرض کر دیا نے علی جی اتنا عرصہ سی تسی نال گزارے آئے متا کو تکلیف دے کو جملہ آکھ بیٹھی ایسی کو گل کر بیٹھی ہوا اللہ دی رضا واسطے مینوں معاف کر دیا جے رل واسطے گلاں ہو جایا کر دیا نے علی جی مینوں معافی دے دیا جے لیکن ایک گل ہو رہنا علی جی جدوں دی میں جوان ہوئی ہاں جدوں دی میں بالغ ہوئی ہاں میرے چہرے تے یا تے میرے ابو محمد دی نظر پئی ہے یا پیارے علی جی تہاڈی نظر پئی ہے نا اور غیر محرم نے میرا چہرہ نہیں ویکھیا محرم ہوئے تے پھر ہی نظر پئیے پیارے علی جی میں چاہنی آنا زندگی دے اندر میرا چہرہ کوئی نہیں ویکھ سکیا جدو میں دنیا تو جاواں تے میرے جنازے تے بھی کسے دی نظر نہ پئے اللہ اکبر کبیرہ حضرت فاطمہ دا جنازہ نکلیا حضرت اسماء بنت امیس نے انہاں دی چارپائی تیار کیتی کھجیاں دی ڈاٹ لائی اتے کپڑا پا دیتا تے رات دی تاریکی دی اندر بی بی پاک دامنا سیدہ فاطمہ دا جنازہ کڑیا گیا اقول قولی ہذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات سانو پوری پوری رات نیندر نہیں آندی ہائے میرا لختے چکر ہائے میرا بیٹا کی ہو گیا ہے اللہ میرے بیٹے نو سلامت رکھ اللہ میرے پتر نو سلامت رکھی پین پر آنو سٹ لگ جائے تے بندہ رات رات سوندہ نہیں ہے ان قرآن دے کاریاں نو جڑے قرآن پڑھ کے 150 تو زائد علماء موجود سن 800 تو زائد شہداء قربانیاں ہوئی ہیں 800 تو زائد لوگ قربان کر دیتے گئے اللہ اکبر کبیرہ انہوں نے بمب مار کے شہید کر دیتا گیا وہ جڑے قرآن پھڑ کے ہتھاں دے اندر اپنیاں سندھاں لین واسطے آئے دستار بندیاں کران واسطے آئے ہیں انہاں بچاریاں دے کول کسے کول کلاشن کوف نہیں سی وہ مسجد اندر بیٹھے سن وہ مدرسیاں دے اندر بیٹھے ہوئے ایک دن چھڑ کے ایک دوسرے دن پھر بمباری ہوئی انہوں نے شہید کیتا گیا اور وہی ڈرون حملے میرے تیرے ملک پاکستان دے اندر بھی مدارس تے کیتے گئے بچیاں نو شہید کیتا گیا اللہ جی اللہ اسی انہاں واسطے بد دعا کرنے ہاں اللہ پاک انہاں دا بیڑا غرق فرما دے اللہ جی ہدایت انہاں دے مقدر اندر نہیں لگدی اللہ تو جاننا ہے ساڑے کول تے ہی جذبات نے کہ ہدایت سانو انہاں دے مقدر اندر نہیں لگدی اللہ تو جاننا ہے اے میرے کولوں بھی پکڑ لینا بھائی اللہ پاک تو جاننا ہے جے ہدایت انہاں دے مقدر اندر ہے اللہ ہدایت دے دے نہیں تے بیڑا غرق فرما دے کہہ دیو آمین اللہ انہاں نو جمع کر لے اللہ انہاں نو گن لے اللہ انہاں نو چن لے اللہ گن کے چن کے اللہ انہاں نو ماری پیارے بھائیو اسلام دے مراکز نے مدارس اسلام دے قلعے نے اینو میں چلانا ہے یا تسی چلانا ہے پاکستان دے اندر مولوی واسطے ملا واسطے حافظ واسطے قاری واسطے کوئی سپورٹ نہیں ہے احساس محرومی احساس کمتری دا شکار سمجھا جاتا ہے تعلیمی جڑے فنونی تعلیمی طبقات اندر اور عام لوگ بڑی قدر کر دیں عام لوگ بہت حیاء کر دیں پنڈان دے لوگ ہون شہرہ گلیاں محلیاں دے لوگ ہون حفاظ دی قرآن قرآن دی علماء دی بڑی عزت کرنے والے بڑی قدر کرنے والے اے عالم دین اے حافظ اے قاری اپنی عزت نو بچا کے رکھ اپنے ہاتھ اندر رکھ اس چٹی چادر نو داغ نہ لگ گڑ دے تے میں عرضے کر رہے ہیں مدارس اے مراکز اے مساجد میں سیالکوٹ جمعہ پڑھانا تواڈے علم اندر ہوئے گا اور والد صاحب خطیب پاکستان ماشاءاللہ پورے ملک اندر جمعہ پڑھا رہے ہیں اج کل
پورے ملک اندر انہوں نے خطبات جماعت، اور کوئی روز میں پانچ مہینے تو دیکھ رہے ہیں کہ کوئی دن ایسا نہیں کہ جس دن انہوں نے تقریر نہ کیتی ہوئے، ہر روز جلسہ، ہر روز سفرہ دے اندر 32 سال ہو گئے سٹیج تے، کتنے جی 32 سال تو سٹیج تے نہیں تقریرہ کر رہے، جلسے کر رہے، لیکن فیصل آبادیاں نال پیار بڑا پی گیا، محبت بڑی پی گئی، فیصل آبادیاں 18-20 سال 22 سال انہوں نے قرآن سنایا تو فیصل آباد نہ چھڈیا، ہن جب باہروں بہت زیادہ پیار محبت ملتا ہے تو پھر مقدرہ نصیباں دیاں باتاں ہوندیاں نے، بارکیف تسی انہوں دے منہ نوں تشریف لے آندے ہو، انہوں دی محبت دے نال آندے ہو، اللہ پاک اس محبت نوں بھی قبول فرمائے۔ میں سیالکوٹ اندر یہ بات کر رہا سا اپنی جماعت دے نال، میں کہ پیارے ہو یہ مدارس ہونے مساجد ہون، کدی گورنمنٹ نے فنڈ نہیں دینا، اور گورنمنٹ تو جڑی آپ درباراں دا فنڈ کھان والی، محکمہ اوقاف دے ذمے سارے دربار، تے سب تو زیادہ مالدار محکمہ محکمہ اوقاف ہے، یہ مذہبی محکمہ، کیونکہ سارے درباراں دا فنڈ آندا ہی اس محکمے نوں، سارے گلیاں تے انہاں دے لوگ بیٹھے، حکومت نوں گند کھان دی عادت پی گئی، نظرانے کھان دی عادت پی گئی، یہ گندے شرک دے جڑے عطیات نے یہ کھان دی حکومت نوں عادت پی گئی، وہ گندی عادتاں نے تو مجبور کیتا صدر ممنون نوں، بلکہ صدر ممنون نوں انہوں مجبور کیتا کہ علماء کو کہہ دیں جی یہ جو سود والا مسئلہ ہے نا، سود والا مسئلہ، اس میں ذرا علماء نا اپنے موقف میں ذرا تھوڑی سی نرمی پیدا کریں۔ میں کہا جی ساسی نرمی سننا، ساڈے کولوں نرمی اے وے کہ سود دا سب تو چھوٹا گناہ دا درجہ ماں دے نال زنا کرنے دے مترادف ہے، کوئی ایسی کنجر نہیں ہو سکدے، تینوں بے غیرتی مبارک ہوے، تینوں کنجر پنا مبارک ہوے، تیری گورنمنٹ نو ہوئے اسی ادا حصہ بن سکدے نہیں۔ پچھلے دنوں دے اندر، پچھلے ہفتے دے اندر کینیڈا، چیک ریپبلک، اے دو ملکاں نے پاکستان دے اگے گزارش کیتی ہے، گزارش نہیں بلکہ حکمن طائب گزارش کیتی ہے، جی آپ لوگ زنا بر رضا کے لیے نا، اگر لڑکی تے لڑکا، مرد تے عورت راضی نے گندا کام کرن، منہ کالا کرن، انہاں نوں قانونی تحفظ دیو، اگر تسی انہاں نوں قانونی تحفظ نہیں دیندے تے پھر اسی سارے ملک رل کے تہاڈا حال کرنے ذرا اچھے طریقے نال۔ انہوں نے کہا جی یہ ماشاءاللہ ڈرپوک نسل، وہ جیدار تھے وہ سن جڑے گردنا کٹا کے پاکستان بنا گئے ہیں، وہ جیدار تھے میرے تہاڈے وڈے سن جنہاں گردنا کٹائیاں، بچے ذبح کروائے، عزتاں لٹائیاں، لا الہ الا اللہ محمد رسول اللہ دے نام تے پاکستان حاصل کیتا، وہ غیرت مند تھے وہ سن۔ ان بے غیرت لوگوں نے جواب دے دیتا، کہنے لگے جی ایڈا چھیتی نہیں ہونا، ملہ حضرات موجود نے، مولوی حضرات موجود نے، تے کافی سارا مذہبی طبقہ انہوں دے نال ہے، 3-4% لبرل تے سیکولر نے، باقی سارے ہی مولوی نے پاکستانی، تے یہ کام ذرا اوکھا ہے، تے اسی تہانوں سوچ کے دسنے ہیں، اسی تہانوں سوچ کے دسنے ہیں، کنجر سوچ کے دسن، بے غیرت سوچ کے دسن، الحمدللہ غیرت ایمانی زندہ ہے، اسی تینوں والا اعلان دسنے ہیں کہ پاکستان اسلام کے نظریے تے معرض وجود اندر آیا، مدینہ پاک تو بعد دوسری ریاست پوری دنیا تے جڑے اسلام دے نام تے معرض وجود اندر آئی، اللہ دی قسم ہے اے دے قانون اندر بھی لکھے آئے، جڑی گل قرآن و حدیث دے خلاف ہوئے گی، قرآن و سنت دے خلاف جڑا قانون پاس کیتا جائے گا، او قانون کل عدم تصور کیتا جائے گا، وہ قانون قانون نہیں بن سکدا۔ پیارے ہو جاگو، پاکستانی ہو جاگو، ان مدارس کا تحفظ کرو، اپنی غیرت کا تحفظ کرو۔ نبی علیہ السلام نے فرمایا بے غیرت بندہ صحابہ، بے غیرت بندہ جنت اندر جانا تے در کنار او جنت دی خوشبو بھی نہیں پا سکے گا، جڑا بندہ بے غیرت ہو جاندہ ہے، او جیدی عورت بدکارہ ہوئے تے او دے تے غیرت نہ کردہ ہوئے تے بدکارہ کیڑی ہے جیدی خوشبو بھی دوجہ محسوس کر لوے۔ پیارے بھائیو اسلام دے قریب آئیے، میں تسی اسی سارے رل کے بے حیثیت قوم پکے سچے مسلمان بنیے، تاکہ کل قیامت والا دن ہوئے اور حوض کوثر تے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دیدار مبارک ہوئے، اللہ دے نبی انج کر کے ہاتھ لے کے چلو انج کر کے پرن ویک کے فرمانا آجا میرے امتی آجا آجا، بڑا دفاع کیتا اسلام دا، بڑا دین دا دفاع کیتا، جتھے دین دی بات آندی سی، جتھے اسلام دی بات آندی سی، تیری غیرت بیدار ہو جاندی سی، بہت چنگا کیتا، بڑا دفاع کیتا، آ میں تینوں اپنے ہتھوں حوض کوثر دا جام پہ آواں، تے پھر 50,000 سال دا دن ہوئے گا، ایک سیکنڈ واسطے بھی پیاس نہیں لگے گی۔ ان مدارس دا خیال کریا کرو، ان مساجد دا خیال کریا کرو۔ پیارے بھائیو جیسا کہ تو انہوں علم ہے کہ ماشاءاللہ قاری صاحب حضرت فضیلت الشیخ میرے والد محترم قاری محمد یعقوب صاحب فیصل آبادی، وہ جدوں دے گئے نے نا جی، تے دو ایتھے الحمدللہ 30 دے قریب ساڑھے کل بچے موجود نے جڑے ساڑھے کل پڑھ رہے ہیں ماشاءاللہ، تے او دی
کاری صاحب جمعہ پڑھا دے سن کو بچیاں دا کو ہفتے دا کو راشن پانی کو فنڈ چل دا سی، لیکن کاری صاحب ماشاءاللہ جدو دے گئے تے لوگاں نے سمجھیا کہ شاید پتہ نہیں کام نہیں ہو رہا، کام اسی آپ کر دے پئے ہاں۔ میرے تو بعد میرے دو چھوٹے بھائی بلکہ تین چھوٹے بھائی تھے وقف نے اس جامعہ واسطے، محترم قاری عبد الرحمان صاحب نے بچیاں دی پوری سکول دی تعلیم، مدرسے دی تعلیم، اگر اپنے بچے داخل کروانا چاہو 100 بسم اللہ بچے داخل کرواؤ، اسی بچے پڑھاواں گے۔ دوسرا یہ آمدن میں دس رہے ہیں، چودھری عبد الشکور صاحب نے دکان والے کریانہ سٹور والے انہاں دی طرفوں 2000 روپیہ آندا ہے مدرسے دا، اور ایک ہور چودھری اکرم صاحب نے پیپل ٹاؤن والے اکرم جٹ صاحب انہاں دی طرفوں 2000 روپیہ آندا ہے۔ اے 2000 روپیہ باہروں تے باقی قاری محمد یعقوب صاحب تے انہاں دا، میں پتر قاری عبدالحفیظ سیالکوٹ دا، میں خطیب ابار اندر جلسیاں تے وی جانے الحمدللہ تقریراں تے، محترم قاری یوسف یعقوب صاحب میرے چھوٹے بھائی باہر اندر ٹیوشن پڑھاندے نے، پڑھا کے کو جڑا سانو کو بچدا سی الحمدللہ لانے ہاں، اسی تے پارا چکے ہاں لاندے رہنا، لیکن کلے بندے دا کم نہیں ہوندا، اے سارے دوست احباب دے تامن دے نال۔ جیسا کہ گندم دا سیزن آیا ہے، بہت سارے اس علاقے دے لوگ پنڈا نال وابستہ نے، ہر بندہ یہ سوچے کہ یار میں 5 کلو 10 کلو 15 کلو 20 کلو من 2 من گندم ایت کی جامعہ نو ضرور دینی ہے، اس اپنے ادارے دا خیال رکھو، اور صدقہ خیرات دے والے نال جس طرح اگے صدقۃ الفطر آ رہا ہے، رمضان المبارک قریب آ رہا ہے، لوگ زکات وغیرہ کٹتے ہیں، اس کر کے اپنے آپ نو اور اپنے عزیز و اقربا نو ایدی طرف موٹیویٹ کرو، اللہ پاک سارے دا آنا قبول فرمائے۔ اور سارے ساتھیوں کو اج میں کوئی 10 منٹ زیادہ لے گیا، ایدی معذرت، پیشگی معذرت، اللہ پاک تہاڈا بیٹھنا قبول